المنعوت بنعوت الجلال وهو الذي تاله القلوب وتسود إليه بالحب والخوف والرجاء. حضرت شیخ القرآن سمت الدرار کی دا علامہ ابن قیم عبارت ذکر کرے الہ چاہتا ہوئی ہے چاہتا صفات دا کمال مستحقی صفاتون دا جلال اغلی ظلم آغتا عجزی کئی آغتا فریاد کئی مینہ دا خدای تو دا غسر کئی یره دا خدای تو دا غنہ کئی او تم دا خدای تو دا غنہ کئی. امام عبداللہ ابن محمد بن وهب الدینوری وی پر خپل تفسیر کے تذکرۃ النوادر کے اغوی اللہ تعالی وی معناه الخلق يألهون إليه إن يتزرعون إليه عند قضاء الحوائج والشدائد. اللہ تعالی وی الہ وی ولی ذکا خلق آغتا فریاد کئی آغتا جڑا کئی پوہد تکلیف کی پوہد مصیبت کی اگر آمدد کئی آغتا جاری. امام رازی رحمت اللہ علیہ فخر الدین رازی و تفسیر سورہ آل عمران کی ذکر کئی شیخ القرآن سمت درار کے حوالہ ورکڑ رہا الالہ والذی تاله القلوب محبتا له واشتیاقا الیه وانابتا. ذکرام شیخ القرآن حوالہ ورکڑ رہا چمند شیخ القرآن کتاب کی قتلی دی بیام رست و تفاصیر قتلی دی ادا خیانت دے چیزو ابلانی تفسیر لکلی ابلانی لکلی اخبر ملائی خیمہ زمان ملائی تک کا پورا دا چلو شیخ القرآن کتاب میں قتل ہے اور بیام دا آغی تایید لنور کتابوں نے قتلی دی دا پورا دا پا دے فخر کو سو کی حوالہ دا شیخ دا کتاب اور کئی اور زی برا دا شیخ دا کتاب اگر پمینس کی پریدی استاز پریدی دا استاز پریدی ذکر ملائی جو رہی چر زد دیر لویا علامہ امام زدہ کار نکو بس زد شیخ شاگرد امام اور دا آغا نمزدہ کری دی. امام رازی رحمت اللہ علیہ وی الہ والذی تاله القلوب محبتا له اشتیاقا الیه وانابتا. الہ ذات وی چی ظلم آغتا عجزی کئی اور دی دیو جنا چی داغ سر مینا دا داغ سر شوق دے او آغتا عجزی کئی. الہ مشتد علیتو الہ فلان انا علیتو الہ فلان ایسا کنتو ایلے لکا چکلا اغتا نزدیشی اغتا فریادو کی ضرور تا اتمینان راشی او دی وجنا علیہ الفصیل اذا ولع بی امی یا ربوئی علیہ الفصیل چگا کلا دا اوخی بچی کلا جمور وینی نو الہ تا الہ ذکوئی چاہتا خلق جاری اغتا فریاد کئی. امام ابن تیمیہ رحمت اللہ علیہ وی فالالہ الذي يعلم القلوب بكمال الحب والتعظيم والإجلال والإكرام والخوف والرجاء. داغر رسالہ دا العبودیہ شیخ القرآن پہ حوالہ ورکڑا چیلاغ چاہتا ہوئی چی ظلم آغتا عجزی کئی ذکر دا غسر من الالوحیت دا تعظیم دا الوحیت دا کئی بزرگی و مقام و اکرام و داغ ذکر کئی یر داغ نہ کئی تم داغ نہ کئی. فالالہ والمجیر فی الشدائد والفضائع. الہ چاہتا ہوئی چاہتا جڑاؤ فریاد کی گی بہت مصیبتوں کے مشرکین و بہت چغوالا
لکه سوره یونس 2 آیات کې چې کله به کشتای کې کېناستل نو بیا به الله را مدد کو. سوره